اسے طرح ہک جٹ ہووے، اس دو پتر لاہور چا گھلے۔ جس ویلے اوہدے دو پتر لاہور وگ گئے، او سرکار 4-5 سال ودے رہے۔ تہانوں پتہ کہ جیہڑا لاہور دا 4-5 سال رہوے، انہاں دی بولی تبدیل ہو جاندی۔ او سرکار انہاں لاہوری بولی اچ آ گئے۔ یا گھر آئے تے بولی انہاں دی آہی تبدیل۔ تے پیو نوں پئے آکھن، "اوئے ابا، اوئے ابا۔" اس آکھیا، "کی گل ای، کی چبل چبل لائی کھلے او؟" او اگوں پیا آکھے، "ابا، جنھے لاہور نہیں دیکھیا، جنھے لاہور نہیں دیکھیا، اوئے او جمیا ہی نہیں۔" ٹھیک ہے۔ جٹ اگوں آکھے، "تمیز نال بولو، گھلیا ہی تہانوں میں آہی تے اج آکڑ ای میں دی اگوں۔" ٹھیک ہے۔ اگوں چھوہر مڑ چا آکھے، "ابا، قرآن دی قسم، جنھے لاہور نہیں دیکھیا، جمیا ہی نہیں۔" او بڑیا ٹھیک ہے، جمیا ہی نہیں، جمیا ہی نہیں۔ اگے بھلا کتھے جمدے رہے او؟ او تاں گل ٹھیک ہے ابا جی، او پر جنھے لاہور نہیں دیکھیا، جمیا ہی نہیں۔ جٹ نوں چڑھی کاوڑ، اس جاندڑ جاندڑ دا کرایہ بوجھے چ گھتیا تے لاہور وگ گیا۔ اس آکھیا، بھلا میں ہی ویکھاں کہ کیویں ملوک جمدا گھتی ہے۔ اچھا۔ جس لاہور آ گیا، اتھے یا آیا مینار پاکستان دے ہیٹھ کھلو کے تے آکھے پیا، "سبحان اللہ، کیا بات ہے لاہورا، کیا بات ہے تیری لاہورو، سبحان اللہ۔ اتھاں ہی ملوک جمدا گھتی، اول تاں میں ہی جم پیو ساں۔ یا جمدا وناں، یا جم پیو ساں۔" اچھا۔ واپسی تے آیا، یا بس دے وچ بیٹھا، کرایہ تاں ہا سو کوئی نہ۔ او کرایہ کوئی نہ سو۔ تے کنڈکٹر آکھیا، "ہاں جی چاچا جی، کتھے جانا؟ کرایہ دے دیو۔" اگوں جٹ پیا آکھے، "میں تیری چباڑ تے ٹھکیساں۔ او چبل جان دیا، لاہور جمیا تے گھر پیا جانا، کدی نہیں اسی جمے اوہدا کرایہ دتا۔" ٹھیک ہے۔ اگوں کنڈکٹر آکھے، "چاچا جی، تسی میرے نال مذاق نہ کرو تے برائے مہربانی کر کے تسی مینوں پیسے دے دیو۔" اچھا۔ اکھے پیسے پوہے، چبل جیہا، تینوں پیا آہنا میں لاہور جمیا تے گھر پیا جانا، اسی کدی جمے ہوئے دا ہی کرایہ دتا؟ اسے طرح توڑ تائیں کنڈکٹر اوہنوں پٹیندا ہے۔ بس وی چلدی، چلدی، چلدی شیخوپورے والے اڈے چ آ گئی۔ اچھا۔ او رل کے کنڈکٹر ڈرائیور سبیل چا بنائی۔ جٹ نوں لاہ تے۔ اچھا۔ انج پھٹے انھے نے پھاٹ، پھاٹ، پھاٹ کے شیخوپورے والے اڈے چ۔ ہاں۔ تے اوہدا سر گنجا کر چھڑیو نے، انج ماریو نے۔ ہک وچ پڑھیا لکھیا ہویا باؤ بیٹھا، اس آکھیا، "ادھر آ، ایہدے پیسے میرے کول لے لے، ایہنے جتھے جانا اینوں جان دے۔" اچھا۔ جدوں گھر آ گیا تے پتراں پچھیا، "اوئے ابا جمیا آ؟" تے اگوں جٹ پیا آکھے، "میرا پتر واقعی جمدے لاہور پین پر چھانڈ شیخوپورے لاندی۔" اچھا جی، ہک میراثی ہووے، او بوتل لون گیا، یعنی سمجھو بھائی کوکا کولا دی بنا لو یا شیزان دی۔ ہاں۔ مطلب کہ کوئی بوتل لے کے آ گیا۔ اچھا۔ جدوں گھر آیا، اس بوتل پٹی۔ جو پٹی، اس دے وچوں جن نکل کھلوتا۔ تے بوتل دے وچوں تے جن پتہ کی کرے پیا؟ کی پیا کرے؟ حکم کیجیے میرے آقا۔ تے میراثی ڈر گیا۔ او مینوں آ لیا۔ او میں کی عذاب تے چڑھ گیا بوتل گھر لے کے۔ او مینوں آ لیا۔ او مینوں آ لیا۔ اس آکھیا، حکم کیجیے میرے آقا۔ اگوں میراثی ڈر کے پیا آکھے، سرکار، ہور تے میرا حکم کوئی نہیں۔ ہاں۔ برائے مہربانی کر کے مینوں ہک پکا جیہا مکان بنا دیو۔ ٹھیک ہے۔ اگوں جن پیا آکھے، اوئے الو دیا پٹھیا، اوئے جے میں مکان بنا سکدا تے میں بوتل وچ کیا رہنا ای؟ اسے طرح سرکار، جدوں سن 65 دی جنگ لگی آہی، انہاں ہر بندے نوں بھرتی کیتا ہے۔ ٹھیک ہے۔ اسے طرح ایتھوں ترے بندے ٹر پئے۔ کیہڑی کیہڑی قوم دے؟ او وی بھرتی ہون وگ گئے۔ ہک خراج ہووے، اچھا۔ ہک سنپال ہووے تے ہک میراثی ہووے، ترے بیلی ہوون۔ اچھا۔ جیسے ٹر پئے، کمانڈر پچھیا پہلے کولوں، "کون ہونا توں؟" اس اگوں آکھیا، "میں خراج ہاں تے آکڑ ای نہ پیا کریں۔" ٹھیک ہے۔ اس آکھیا، "توں جنگ لڑ لویں گا؟" اس آکھیا، "بالکل، تسی مینوں ہک واری بندوقڑی پھڑاؤ جی، میں رگڑے دا کڈھی جاواں۔" آخر جٹ بندہ ہے۔ اس آکھیا، "لے بھئی، مینوں دلیر معلوم ہوندا۔" اس آکھیا، "چلو بیٹھ جا۔" دوئے دن پچھیوس، "او توں کون ہے اوئے؟" "آ میں سنپال سور ہاں۔" "او توں ہی لڑے گا؟" اس آکھیا، "ہک واری مینوں پھڑا سہی کوئی توپ شوپ دا منہ۔ ہاں۔ یا او کوئی نہیں تے یا مڑ اوہے کوئی نہیں۔" ٹھیک ہے۔ اوہدے دل چ اے۔ میراثی دروں پچھیوس، "او بھائی توں کون ہے؟" او ٹھڈا جیہا آکھے پیا، "جی میں اللہ دا بندہ میراثی ہاں۔" اس آکھیا، "مینوں تیرے تے شک پے گیا، شاید جے توں جنگ نہ لڑے گا۔" اس آکھیا، "میں مڑ انہاں بھراواں دے نال ہاں، جدے میرے سردار میں اوداہیں۔" ٹھیک ہے۔ اس آکھیا، "لڑساں تاں سہی پر چلو لڑساں۔" ہاں۔ او جی، انہاں نوں کمانڈر صاحب آکھیا، پہلے خراج نوں آکھیوس، "مہر صاحب، تسی اس طرح کرو کہ تہانوں میں 20,000 فوج دینا، تسی اپنی تھاں تے جا کے لڑو۔" اس آکھیا، "توں ہک واری دیون والی کر، میرا گھتی اے خون کھولدا، تے ہک واری یا فوجی جیہڑے نا اگلے، انہاں دیاں میں رگڑے کڈھو کھڑا۔" ٹھیک ہے۔ سلپال نوں آکھوس، ہاں بھئی، توں وی لڑے گا نا، آ تینوں 15,000 فوج دتی، جا توں اپنی تھاں تے لڑ۔ اچھا۔ میراثی نوں کمانڈر آکھیا، ادھر آ۔ میراثی آ گیا، ہاں جی۔ اے، تینوں 10,000 فوج دتی، جا توں اپنی تھاں تے جا کے لڑ۔ اس آکھیا، جی، لڑنا۔ رو پیا۔ لڑنا۔ جی ہاں جی، لڑنا۔ ٹھیک ہے۔ جس ویلے لڑ لڑ کے فارغ ہو کے آ گئے، کمانڈر پچھیا پہلے ہراج توں۔ ہاں بھئی مہر ہراج صاحب، تہانوں جی میں 20,000 فوج دتی آہی، تسی کی کر کے آئے ہو؟ ٹھیک ہے۔ اگوں مہر پیا آکھے، گل اے کمانڈر صاحب، 20,000 فوج تسی دتی؟ اس آکھیا، بالکل دتی۔ اس آکھیا، تے میں اسے 20,000 دے وچوں 500 مرا آیا تے 40,000 دا انہاں دا رگڑا کڈھیا ہے۔ اس آکھیا، ویری گڈ، تم مجھے دلیر معلوم ہوتے ہو۔ اس وی آکھیا، ویری گڈ، توں باہر جا۔ سلپال نوں سدوس، ہاں بھائی، ادھر آ بھائی سلپال چوہارا۔ او تینوں جو میں 15,000 فوج دتی ہے، توں کی کر کے آیا؟ اگوں پیا آکھے، سرکار، 15,000 تسی مینوں ڈاڈھی دتی ہے، 15,000۔ پر انہاں دے وچوں 800 مرا آیا تے 50,000 دا انہاں دا رگڑا کڈھ آیا۔ اس آکھیا، ویری گڈ، تم بھی مجھے دلیر معلوم ہوتے ہو۔ میراثی نوں سدوس۔ کیویں؟ اوئے ادھر آ میراثیا۔ جی، جی کمانڈر صاحب جی۔ اے دس، تینوں جو میں 10,000 فوج دتی ہے، توں کی کر آیا؟ توں کی کر کے آیا ہے؟ ٹھیک ہے۔ اگوں پیا آکھے، حال گیا جے تسی ناراض نہ ہوو تے میں 10 دے 10,000 فوج مرا آیا تے 10 دی ادھار کر آیا جی موڑا۔